سارے سنن والے دوستاں، مہرباناں تے بزرگاں نوں جی ایس چینل دی طرفوں لالا جی تے صادق بھٹی دا محبتاں بھریا سلام۔ سارے دوستاں تے مہرباناں دا اسیں شکریہ ادا کرنے آں، جیہڑے ساڈیاں داستاناں سندے نیں تے نال فرمائشاں وی کردے نیں۔ سارے دوستاں دی فرمائش تے اج اسیں داستان مرزے جٹ دا مکمل حصہ پیش کر رہے آں۔ دوستو، آؤنے آں داستان ولے۔ ایہہ دانا آباد دا واقعہ اے۔ اوتھے اک جٹ ونجل رہندا سی، جیہنوں اللہ تعالیٰ نے چار پتر دتے تے اک دھی دتی۔ تے اوہدے پتراں دا ناں سی سرجا، گرجا تے سردل خان، تے چھوٹا پتر اوہدا سی مرزا جٹ، تے دھی دا ناں سی چھتی۔ میرے دوستو، مرزا جٹ چھوٹیاں ہوندیاں اپنے نانکیاں دے ٹر گیا تے اوہدے مامے نے صاحباں تے مرزے نوں پڑھنے پا دتا۔ صاحباں تے مرزا آپس وچ پیار کرن لگ پئے اتے کسے نے جا کے اوہناں دی شکایت لائی تے خان شہمیر کہن لگا، مینوں ایہہ گل وارا نہیں کھاندی۔ اتے اوہدے مامے نے مرزے جٹ نوں واپس گھلا دتا۔ میرے دوستو، کجھ عرصے توں بعد مرزا جٹ تے صاحباں جوان ہو گئے تے صاحباں دے دن پے گئے تے صاحباں نے کرمو باہمن نوں اک چٹھی لکھ کے دتی۔ اوہنے آکھیا بئی جا میرا سنیہا جا کے مرزے جٹ نوں دے دے۔ مرزے جٹ نے جس ویلے خط پڑھیا تے اوہنے تیاری کر لئی۔ اودھروں مرزے جٹ دی بھین چھتی دا دنے ویاہ سی۔ اتے مرزے جٹ دا باپ تے اوہدی ماں تے مرزے جٹ دے بھرا وی اوہنوں روکدے پئے نیں تے بھین چھتی وی روکدی اے تے مرزا جٹ اس گل توں نہیں مڑدا تے اوہدا باپ اوہنوں کی آہندا۔ میرے دوستو، صادق بھٹی گا کے سنا رہیا اے تے لالا جی جی ایس سٹوڈیو والے ریکارڈ کردے نیں تے شاعر ایتھے کی لکھدا اے۔ او ونجل آہندا اے، مرزیا ایہہ کی کار کریں، پچھے کیہڑی گل توں ہو کے پیا بھریں؟ او ناروے والے پنڈ چوں، ناروے والے پنڈ چوں بئی جس ہتھ دھریں، توں کیوں جا کے پترا وی وچ پردیس مریں؟ او صاحباں پچھے لگ کے، صاحباں پچھے لگ کے کیوں تکلیف جھریں؟ بہر عشق وچ مرزیا تلوں بغیر تریں۔ او کاجر چایا ای بھین دا، کاجر چایا ای بھین دا وی شامی اوہدا ڈھول۔ جانجی مانجی ویکھ لین بئی تینوں گھڑیاں دو، توں تے بیٹھا مرزیا، توں تے بیٹھا مرزیا زندگیوں ہتھ دھو۔ کل سویرے چلاں جے پتر، اج دی رات کھلو۔ میرے دوستو، مرزا جٹ اپنے باپ دی گل نہیں مندا تے مرزے جٹ دی بھین چھتی مرزے جٹ نوں کہن لگی، ویرا، میرا ڈولا ٹور کے جائیں۔ بھیناں نوں بڑے مان ہوندے نیں بھراواں تے۔ مرزا جٹ اپنی بھین چھتی دی گل نہیں مندا تے اوہ کی آہندی اے، صادق بھٹی پیش کردا۔ ہاہ چا ماری بھین نے وی آ کے درد بھری، اوئے۔ ہاہ چا ماری بھین نے بئی آ کے درد بھری۔ جے اج توں ویرا ٹر گیو وے جیوندی بھین مری۔ او جاوے نہ وی میرے کولوں ایہو گل جری، کدوں بہشتوں اتری اے صاحباں حور پری۔ او چھتی واگاں پکڑیاں توں بھائی تے میں بھین، باجھوں تیرے مرزیا مینوں گھڑی نہ آوے چین۔ او جچر گھر نہ آویں میرے تکدے رہندے نین۔ مینوں ڈولی پا کے ویرا ٹر جائیں صاحباں لین۔ او بھین بھراواں دیاں قیمتاں۔ میرے دوستو، مرزا جٹ اپنی بھین چھتی دی گل نہیں مندا تے اوتھوں گھوڑی بھجا دیندا اے تے راہ وچ اوہنوں چندنا راٹھاں دا نائی مل پیندا اے، جیہڑا وری لے کے جان ڈیا سی۔ مرزے جٹ نے اوہنوں روک لیا تے سارا جنج دا اوہدے کولوں بھیت لیا۔ اوتھے نائی مرزے جٹ نوں کی آہندا اے، صادق بھٹی پیش کردا اے۔ نائیاں دا لڑکیا سن توں برخوردار، ست ویاہیں آدمی گھوڑی دا سوار۔ اساں ڈھکنا گھر شمیر دے، او کیویں شہر سردار۔ میں ہاں نائی اوہناں دا وی چکی جانا بھار۔ حال حوالہ جنج دا وی نائی دے سنا۔ مرزا دل وچ سوچدا وی دشمن گئے نے آ۔ او چل کے متھے لگیے، چل کے متھے لگیے، جیہڑی کرے خدا۔ سارا مرزے جٹ نے وی نائی توں بھیت لیا۔ میرے دوستو تے پیارے بزرگو، مرزا جٹ نائی کولوں سارا بھیت لے کے تے اپنی ماسی بیبو دے کول ٹر جاندا اے تے اوہنوں جا کے سلام کیتا۔ اوہ آہندی، "سنا وے پترا، کی حال اے؟" آکھن لگا، "ماسی خیر اے، گل ایہہ وے کہ مینوں صاحباں لیا کے دے، جے توں صاحباں نہ لیاندا تے میں مر جاں گا۔ میرے سینے وچ اوہدے عشق نے اگاں بالیاں ہوئیاں نیں۔" میرے دوستو، مرزے دیاں تے اوہدی ماسی دیاں آپس وچ گلاں ہوندیاں نیں۔ اوہ کیہڑیاں گلاں کردے نیں، صادق بھٹی پیش کردا۔ سن توں ماسی میری اے، میں اک عرض کراں۔ وچ وچھوڑے صاحباں دے میں پیا دکھ جراں۔ پاپن جان نکلدی، جیواں کہ مراں۔ ماسی تیرے جیوندیاں ہوکے پیا پراں۔ چار دیہاڑے زندگی دنیا کوڑ سراں۔ اجڑیا بیلا بار دا میں کوئی واقف نہ۔ مرزے دی ماسی بیبو کہن لگی، وے مرزیا، صاحباں نوں ویاہن واسطے چندر آ کے ڈھکے نیں تے اوہ بڑے امیر نیں۔ تے اوہ مرزے نوں کی آہندی اے؟ او گڈی چڑھی اسمان تے، گڈی چڑھی اسمان تے، بڑے سیال امیر۔ ہے بھتیجا مرزیا وے میرا خان شمیر۔ توں بھنیواں لگنا اے، میری ایہہ تقدیر۔ اگے لوکی آکھدے بھین کھیوے دی ہیر۔ جے توں صاحباں لے گیا، جے توں صاحباں لے گیا وے ہو جائے گی گل اخیر۔ میں نہیں کردی مشورہ، میری نک دے نال لکیر۔ او مرزے رو کے آکھیا، میں آں بہت زہیر۔ صاحباں متھے لگ پئے، سوچ کوئی تدبیر۔ میرے دوستو، مرزا جٹ اوتھے اپنی ماسی نال گل کردا اے، اوہ کیہڑی کردا؟ صادق بھٹی پیش کردا۔ تینوں یاد پئے آندے بھین بھتیجے ویر۔ پیا وچھوڑا ماردا بئی میرے سینے تیر۔ کڈ لجاواں ڈولیوں میں ہو کے شیر دلیر۔ بھاویں چڑھ کے آ جائے دلیوں لا کشمیر اوئے۔ میرے دوستو، مرزا جٹ جتھوں نہیں مڑدا، اوہدی ماسی مجبور ہو جاندی اے۔ اوہ اک چتر چلاکی کردی اے، صاحباں تے مرزے نوں ملا دیندی اے تے مرزا تے صاحباں آپس وچ کیہڑیاں کیہڑیاں گلاں کردے نیں تے صادق بھٹی پیش کردا اے تے شاعر ایتھے کی لکھدا اے؟ او صاحباں دی مرزیا وے تیرا کوڑ پیار اوئے۔ صاحباں دی مرزیا وے تیرا کوڑ پیار۔ پورا سال گزار کے ہویا اج دیدار۔ چٹھی میں لکھ کے گھلی آخرکار، وے بیٹھا رہندوں اج وی، او بیٹھا رہندوں اج وی توں اوتھے پیر پسار۔ تیری وچ ڈیکدے لنگھیا ای اتوار۔ توں اج شامیں پہنچیوں وے آ کے منگلوار۔ میرے دوستو، مرزا جٹ صاحباں دیاں ایہہ گلاں سن کے تے صاحباں نوں کی آہندا؟ مرزا آ کے صاحباں نوں توں پچھلی گل بھلا۔ میں تیرے اقرار تے گیا وقت نال ای آ۔ نہیں تاں کی ورتدی خبرے میرے بھا، نی میں جبراً ڈولیوں کڈھدا، نی میں جبراً ڈولیوں کڈھدا، پیندی دھم کہا۔ صاحباں آہندی مرزیا وے رب رسول گواہ۔ دو گھڑیاں نہ آؤندا وے پڑھیا جاندا نکاح۔ ساریاں حیلاں جھل کے وے جے توں گیا ایں آ۔ لے چل دانا باد نوں، ہرگز دیر نہ لا۔ نہیں تاں چندن سبحان مینوں لے جان ڈولی پا۔ مرزا آ کے صاحباں نوں توں باغ وڈے وچ آ۔ میں ہن پکی کس کے اوتھے دتی جا بنا۔ میرے دوستو، مرزا جٹ صاحباں سیال نوں کڈھ کے لئی جاندا اے۔ اگے اوہدا ماما فیروزہ اوہناں نوں ویکھ لیندا اے تے اوہ جا کے جٹ کھیوے اگے تے خان شمیر اگے شکایت لاندا اے۔ تے اوہ کیہڑی لاندا اے تے شاعر ایتھے کی لکھدا اے، لالہ جی ریکارڈ کردے نیں تے صادق بھٹی پیش کردا اے۔ کھیوے پہنچ فیروز نے وی دتیاں دھماں پا۔ صاحباں مرزا لے گیا وی لوڑا ورت گیا۔ مر جو نک ڈوب کے داڑھیاں لوو منا۔ مرزا مینوں زخمی کر گیا بئی خونی تیر چلا۔ ایہہ سنیہڑا دے گیا وی جاندی وار بلا۔ جا کے آکھیں خان شمیر نوں زور لوے لا۔ کھیوے رو کے آکھیا وی دیوے موت خدا۔ ہیرا جو میں چٹ لاں وی اڈی خاک ہوا۔ اگے طعنے ہیر دے وی پلے کی رہیا۔ پچھلے پہر صاحباں نے وی دتا ای چن چڑھا۔ او پچھلے پہر صاحباں نے وی دتا ای چن چڑھا۔ میرے دوستو، مرزا جٹ صاحباں سیال نوں کڈھ کے لئی جاندا اے۔ راہ وچ سنگھنی تے گوڑھی چھاں اوہنے جنڈ دی ویکھی تے اوتھے گھوڑی روک دیندا اے۔ صاحباں سیال مرزے نوں آکھن لگی، مرزیا، پچھے میرے بھراواں دی واہر چڑھی آؤندی اے، اوہناں سانوں پھڑ لیا تے اوہناں سانوں مار چھڈنا اے۔ انج کر، ایتھوں آپاں چلیے۔ آ مرزا جٹ آہندا، صاحباں، میں نہ تیرے بھرا نوں چھڈنا اے تے نہ طاہر خان لاڑے نوں چھڈنا اے۔ میں جنی وی فوج ای، اک ٹنگ نہیں پچھاں جان دینی۔ تے مرزا جٹ صاحباں نوں کی آہندا، صادق بھٹی پیش کردا تے شاعر کی لکھدا؟ او مرزا آہندا صاحباں نوں، توں رب تے ڈوری سٹ۔ او مرزا آہندا صاحباں نوں، توں رب تے ڈوری سٹ۔ نہیں کوئی سانوں ماردا، دھروں نہ جائے نکھٹ۔ میں پہلا تیر شمیر توں لواں نشانہ جھٹ۔ ماراں گا طاہر خان نوں وی جائے گا بوٹا پٹ۔ تیجے تیر نوں ویہلا کردیاں ویکھیں میرے جھٹ۔ گڈی چڑھی اسمان تے نی ڈوراں جاندیاں ٹٹ۔ جے حیاتی رہی تے لواں گے موجاں لٹ۔ ایس عمر دے بعد نے بئی ہتھوں جانا ای چھٹ۔ مرزے جٹ نوں دو راتاں دا جگراتا سی تے اوتھے سوں جاندا اے۔ آہدے صاحباں نوں کئی خیال آؤندے نیں کہ جے خان شمیر دی فوج آ گئی تے سانوں اوہنے دوواں نوں مار دینا اے۔ صاحباں ایسے خیال دے وچ مرزے جٹ دے تیر تے کمان توڑ دیندی اے تے گھوڑی نوں بھجا دیندی اے۔ میرے دوستو تے صاحبانو، خان شہمیر دی فوج آ جاندی اے۔ جس ویلے مرزا جٹ اٹھیا، اوہنے ویکھیا تیر وی سارے بھجے ہوئے سن تے اوہنوں بکی وی نہ نظر آئی۔ تے خان شہمیر نے آ کے اوتھے اپنے نیزیاں نال تے تیراں نال وار کیتے تے مرزے جٹ نوں تے صاحباں نوں مار دیندے نیں تے سکھنی گھوڑی واپس آ جاندی اے۔ اوتھے مرزے جٹ دی بھین چھتی سکھنی گھوڑی ویکھ کے اوتھے ہاڑے کردی اے۔ اوہ کیہڑے ہاڑے کردی اے، صادق بھٹی پیش کردا اے تے شاعر کی لکھدا اے؟ او چھتی ڈھائیں ماریاں، چھتی ڈھائیں ماریاں وی کھول بکی دیا۔ میرے دوستو، مرزے جٹ دے بھرا سرجا گرجا تے سردل خان سکھنی گھوڑی ویکھ کے اوتھے ورلاپ کردے نیں تے اوہ کیہڑے کردے نیں؟ چھپن جہانوں ہو گیا وی آن ہندیر پیا۔ لکھ کروڑاں خرچیے بئی لبھن کتھوں بھرا۔ سرجا گرجا ویکھ کے بئی روندے کت کہا۔ کتھے تینوں دشمناں بئی پھڑ کے مار لیا۔ کہن لگا جے سردل خان، ایہہ کی پیا ہندیر۔ رل کے اک تھاں مرزیا بئی کدوں بہواں گے فیر۔ نہیں دنیا تے جمنا ایہو مرد دلیر۔ ٹر کے آ جا مرزیا، تینوں ویکھ لئیے اک ویر اوئے۔ میرے دوستو، مرزے جٹ دے بھرا بکی نال گل کردے نیں، اوہ کیہڑی کردے نیں؟ کتھے ساڈے ویر نوں آئی ایں توں مروا۔ او مرزے نوں مروا کے بکیے توں کیوں گئی آ؟ منہ زوری ساتھوں ٹر گیا وی کھلے اڈیکی راہ۔ اسیں بیٹھے آں مرزیا تیریاں آساں امیداں لا۔ میرے دوستو، مرزے جٹ دا باپ جٹ ونجل اوتھے اک ورلاپ کردا اے تے اوہ کیہڑا کردا اے، صادق بھٹی پیش کردا اے تے شاعر کی لکھدا اے؟ عرشوں کنگرا ڈھیہ پیا، عرشوں کنگرا ڈھیہ پیا بئی ونجل ماری ڈھاہ۔ حاج نہیں رہ گیا جیوندیاں وی، ہو گیا حال تباہ۔ میرے دوستو، ماواں پتر بڑے پیارے ہوندے نیں۔ مرزے جٹ دی ماں مرزے جٹ دی جدائی وچ ہاڑے پاندی اے، ورلاپ کردی اے۔ اوہ کیہڑے کردی اے؟ او مر گئی وچ فراق دے بئی میں مرزے دی ماں۔ سنجا دسدا ای مرزیا وے دانا آباد گراں۔ کل دی اوسیاں پانیاں وے کاں گڈاں دی تاں۔ چھک کلیجے پے گیا وے میں کدھر نوں جاں۔ کیویں بگانیا پترا میں تینوں ماریا ای تھاں۔ او تیری ہڈی ورتیا میں پچھ کیہدے توں لاں۔ تیری ہڈی ورتیا وے پچھ کیہدے توں لاں۔ میرے دوستو، بزرگو تے مہربانو، ایہہ سی مرزے جٹ دی مکمل داستان۔ سانوں امید اے کہ تہانوں ضرور پسند آئی ہووے گی۔ ایہدے نال ہی صادق بھٹی نوں تے لالا جی نوں جی ایس سٹوڈیو دی طرفوں اجازت دیو۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔